ایک نوجوان کا آخر میں واقعہ سناتا ہوں، ذرا پیار سے سبحان اللہ بولتے۔ نام نوجوان کا مبارک ہے، مسجد نہ بانگیا مؤذن ہے تے غریب ایڈا ہے کہ کوئی رشتہ دار نیڑے بھی نہیں آنا۔ بندہ ہوئے نا غریب تے بندہ رشتہ داراں کو پوچھے نا تساں کیا لگنا ہے، ہونا سکا کزن ہے، ماسی نہ پتر ہے، چاچے نہ پتر ہے، آنے نہ سانا کچھ بھی نہیں لگنا جی مولوی صاحب۔ تے بندہ ہوئے نا امیر تے رشتہ دار ہوئے دور پارنا تے بندہ اس کو پوچھے بھئی تیرا کیا لگنا ہے، آنا بڑا قریبی رشتہ دار ہے۔ یہ ہمارے معاشرے کی روایات ہے، اللہ معاف فرمائے، لیکن میرے نبی دا یہ انداز نہیں، سرکار دا یہ طرز عمل نہیں۔ سرکار فرماتے ہیں اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی یوم القیامت فی زمرۃ المساکین۔ اے اللہ مینوں غریباں نال زندہ رکھی، غریباں نال ماری، اور قیامت والے دن میرا حشر غریباں دے نال ہوئے۔ اوے لوکاں نوں امیراں نال پیار ہے، محمد نوں غریباں نال پیار صلی اللہ علیہ وسلم۔ مسجد دا مؤذن تے اتنا بڑا روزہ دار تے نیک تے پاک باز ہے کہ پورا دن روزہ رکھدا ہے، صبح دی نماز پڑھدا ہے، چاش تے اشراق دے نفل پڑھ کے تھوڑی دیر وستی مزدوری کرن جاندا ہے۔ جدوں افطاری دا انتظام ہو جائے، اتنے پیسے مل جاون جنہاں نال سحری دا کھانا تیار ہو جائے تے اے نوجوان مسجد وچ آ جاندا ہے تے ظہر دی اذان پڑھ کے نماز پڑھدا ہے تے پھر اس تو بعد پورا دن مسجد دے اندر گزاردا ہے تے مسجد دے جڑے امام نے او وقت دے قاضی نے، شہر دے جج نے، گورنمنٹ دے ملازم نے، انہاں دے گھر بچی جوان ہو گئی۔ ایک دن باپ سوچی پہ گیا کہ میری بچی جوان ہے، اللہ کرے کوئی چنگا رشتہ مل جائے، میں اپنی بچی دا نکاح کر دیاں۔ گرامی قدر سامین سوچنے امام صاحب دیاں نظراں اس نوجوان تے کھل گئیاں جیڑا مؤذن مسجد دا بانگی آئے۔ مسجد اندر آئے، نوجوان وظیفہ پیا کردا ہے بہ کے تے کندھے تے ہاتھ رکھیا تے نوجوان نے مڑ کے ویکھیا کہ مسجد دے امام صاحب آ گئے، شہر دے جج صاحب آ گئے، قاضی صاحب آ گئے۔ جناب والا کے گل ہے تے قاضی صاحب کہندے نے اوے نوجوانا رشتہ کیڑا تیرا کسے پاسے ہویا یا نہیں ہویا، منگنی ہوئی ہے یا نہیں ہوئی؟ تے نوجوان کہندا جناب میں ایڈا غریب ہاں، میرا تے گھر کوئی نہیں رہن دا، میرے واسطے مینوں تے کھانا نہیں ملدا، ایک ٹائم دا مل جائے دوسرا پتہ نہیں لگدا، میں تے روزانہ سجیاں مزدوریاں کر کے لے آندا۔ قاضی صاحب نے نہ دائیں ویکھیا نہ بائیں، نہ سجیاں نال مشورہ نہ کھپیاں نال اس نوجوان نو کہندے نے تینوں کوئی ہور رشتہ نہیں دیندا، میں اپنی بچی دا رشتہ دین واسطے تیار۔ نوجوان نے گل سنی تے ہکا بکا رہ گیا، تسی کتھے تے میں کتھے؟ کہندا میں تے غریب ہاں، میرا تے رہن دا گھر نہیں، رشتہ دار کوئی نہیں، والدین میرے دنیا تو چلے گئے نے، اے مخمل دے کپڑے دے اندر ٹاٹ دا پیوند کیویں لان لگے ہو، اے تے چنگا نہیں لگے گا۔ قاضی صاحب کہندے چنگا لگے یا نہ لگے، میں تیری کردار نو جاننا وا، تیرے گفتار نو میں جاننا وا، تیرے میں عمل تو متاثر ہو کے اپنی بچی تینوں نکاح کر کے دینا چاہنا۔ نوجوان دیاں پلکاں تے آنسو آ گئے تے قاضی صاحب کہندے نے اپنا گھر کوئی نہیں تے کرائے واسطے کرائے دا گھر لے لے، 2-4 کمرے ہون، میں اپنی بچی نکاح کر کے تیرے گھر بھیج دیاں گا۔ بالآخر نوجوان نے کرائے دا گھر لے لیا، قاضی صاحب نے اپنی بچی عزت نال شادی کر کے نوجوان دے گھر بھیج دیتی۔ رات گزر گئی رات، صبح دے ٹائم کوئی نوجوان مؤذن نوجوان مسجد دے اندر آیا، قاضی صاحب نے چہرہ ویکھیا تے نیند دے اثرات نہیں، تھکاوٹ دے اثرات نہیں، چہرہ ویکھ کے پڑ گئے کہ میری بچی نال کوئی ناراضگی ہے دی۔ تے نوجوان نو کہندے نوجوانا کے گل ہے؟ میں چہرہ پیا ویکھنا، چہرہ مینوں کچھ ہور پیا دسدا ہے کہ تو میری بیوی نال میری بیٹی نال
تو میری بیٹی نو حق کے زوجیت ادا نہیں کیتا، لیکن میں اپنی بچی کو جا کے سارا ماجرا پوچھاں گا۔ اپنی بچی دے گھر گئے، سارا ماجرا پوچھیا، آ کے نوجوان دے برم ہو گئے، آدن میں چننا جی بیٹی تینوں نکاح کر کے دے دیتی ہے، اور تینوں تے رشتہ دار منہ نہیں سن لاندے، تیرا تے رہن واسطے گھر نہیں سی، والدین تیرے زندہ نہیں، تو تے غریب آدمی سے میں اپنی نازاں تے نخریاں وچ پلڑ والی بچی تینوں نکاح کر کے دے دیتی ہے، تے تینوں پتہ نہیں بچی نو حق زوجیت تو ادا کیوں نہیں کیتا۔ او نوجوان پہلے تے گردن جھکا کے قاضی صاحب دیاں گلاں سندا رہا، تے پھر جدو قاضی صاحب دیاں آوازاں بلند ہویاں تے نوجوان نے گردن اٹھائی تے بڑے دھیمے تے دھیرے لہجے دے اندر احترام نال کہندا ہے، قاضی صاحب پہلے تے امامت والا رشتہ سی، پہلے تے عالم دین والا رشتہ سی، تے ہن تسی میرے سورے ہو، میں تہاڈا جوائی داماد ہاں، تے سورا پیواں دی جات ہوندا ہے، میں تے تانوں اچا بول بھی نہیں بولنا چاہنا وا، تساں جڑا میرے تے احسان کیتا ہے نا او زندگی وچ میں بھولنا نہیں ہاں، لیکن تہاڈی بیٹی نو میں حق زوجیت ایک وجہ تو ادا نہیں کیتے، او وجہ بھی میرے کول پوچھو نا۔ قاضی صاحب کہندے نے دس کیڑی وجہ ہے؟ او نوجوان کہندا ہے تسی حکومت دے ملازم ہو، جڑی تنخواہ تانوں ملدی ہے او گورنمنٹ دے ٹیکس دے پیسیاں نال ملنی ہے، تے گورنمنٹ دا ٹیکس حلال دی کمائی نال بھی آندا ہے تے حرام دے ذریعہ نال بھی آندا ہے۔ میں اے نہ کہندا تہاڈی ساری تنخواہ حلال دی ہے، میں اے بھی نہ کہہ سکدا تہاڈی ساری تنخواہ حرام دی ہے، لہذا مینوں شک ہے تے میں پڑھیا ہے مدینے دے تاجدار فرماندے نے کہ حرام لقمے دا اثر 40 دن بندے دے جسم تے رہندا ہے، تے میں 40 دن تہاڈی بچی نو اپنے ہتھاں دی کمائی کھواواں گا تاکہ تہاڈا اثر زائل ہو جائے تے میرا اثر اودے جسم تے آ جائے، کیونکہ تہاڈی بیٹی میری اولاد دی ماں بنن والی ہے، میں اے نہ چاہندا میرے بچیاں دیاں رگاں دے اندر حرام دا ایک ذرہ بھی چلا جائے۔ قاضی صاحب نے نوجوان نو گھٹ کے دے سینے لایا، متھا چومیا، دعا دین دے اپنے مال چلیں گئے، تے جنے نے 40 دن اپنی کمائی اپنی بیوی نو کھلائی، 40 دن بعد انہوں حق زوجیت ادا فرمایا۔ اللہ نے بیوی نو پہلی رات ہی خوشخبری ادا فرمائی، پہلی رات ہی امید لا دیتی، تے 9 مہینے بعد جڑا بیٹا پیدا ہویا او بیٹا کون ہے؟ میں ادا نہ بولن لگا جتھے تک سپیکر دی آواز جا رہی ہے، سبحان اللہ میرے کنا تک آئے، اس بیٹے دا نام نامی عبداللہ بن مبارک، مبارک کا بیٹا عبداللہ، تے باپ نے نام عبداللہ رکھا، عبداللہ بن مبارک، بہت بڑے تابعی، بہت بڑے محدث، ایٹ اے ٹائم مفسر، ایٹ اے ٹائم حافظ قرآن، ایٹ اے ٹائم قاری قرآن، اتنی عظیم ہستی ہے۔ امام اعظم ابو حنیفہ جن کے بارے میں فرماتے ہیں قیامت والے دن اگر اللہ نے مجھ سے پوچھا ابو حنیفہ کیا لایا ہے تو میں عبداللہ بن مبارک کو اللہ کی بارگاہ میں پیش کروں گا، اے لایا رزق حلال ہو تو بیٹے ایسے پیدا ہوتے ہیں۔ اللہ ہمیں اپنے رزق کو حلال کرنے کی توفیق دے اور ہمیں حرام کی آمیزش سے محفوظ رکھے۔